أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقال الذي اشتراه من مصر لامرأته أكرمي مثواه عسى أن ينفعنا أو نتخذه ولدا وَكَذَلِكَ مَكَّنَّا لِيُوسُفَ فِي الْأَرْضِ وَلِنُعَلِّمَهُ مِنْ تَأْوِيلِ الْأَحَادِيثِ وَاللَّهُ غَالِبٌ عَلَى أَمْرِهِ وَلَكِنَّ أَكْثَرَ النَّاسِ لَا يَعْلَمُونَ. وَلَمَّا بَلَغَ أَشُدَّهُ آتَيْنَاهُ حُكْمًا وَعِلْمًا وَكَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ. ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات و ہستے خاص ہے. درود و سلام امام الانبیاء محبوب خدا صدر العلا شمس الضحیٰ والی بطحا آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال اور ساری کائنات سردار جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. دوستو اور عزیز ساتھیوں، بزرگوں، نوجوان ویرو، اللہ رب العزت دا اے بہت ہی بڑا احسان ہے جس مالک نے مینوں اور تانوں جمعہ پڑھن دی توفیق نصیب فرمائی ہے. اس مالک دا اے بھی بہت بڑا احسان ہے جس مالک نے مینوں اور تانوں مسلمانہ دے گھر دے اندر پیدا فرما کے اپنی امت دے اندر شامل ہون دا شرف عطا فرمایا ہے. دوستو اور بزرگوں، جس طرح کہ حضرت سیدنا یوسف علیہ السلام دا واقعہ جو کہ مفصل اور جو کہ دو حصے بیان ہو چکے نے، اسے ہی واقعے میں اگے چلان دی کوشش کراں گا. اللہ دے حضور دعا ہے کہ اللہ میرے سمیت سبنا نو صحیح معنی دی اندر قرآن تے عمل کرن دی توفیق نصیب فرمائے. دوستوں اور بھائیوں، نوجوان ساتھیوں، حضرت یوسف علیہ السلام دے پراواں نے جدوں حضرت یوسف علیہ السلام نو فروخت کر دیتا اور جدوں حضرت یوسف علیہ السلام نو انہوں نے فروخت کر دیتا تے اور انہاں حکم دیتا کہ ایدے تے ایک غلام مقرر کر دیو، اگر اے دوڑ گیا تے اسی توانو واپس نہیں لے آگے دے سکدے، اگر اے واپس چلا گیا تے اسی اے دی ذمہ داری نہیں چک سکدے، لہذا توانو دھیان رکھنا پڑے گا. انہوں نے ایک غلام دی ڈیوٹی لگا دیتی ہے اور جب ڈیوٹی لگ گئی اے ہن قافلہ ٹر پیا تے اس قافلے دے اندر جی دی ڈیوٹی لگی او غلام تے نوکروں دا نام سی ملیح بن اسود. انہیں حضرت یوسف علیہ السلام دے نگرانی واسطے انہیں بڑا دھیان رکھن واسطے نال نال حضرت یوسف علیہ السلام دے جا رہے ہیں تے اور جدو اے قافلہ ٹر پیا تے ٹردیا جدو حضرت یوسف علیہ السلام اپنی ماں دی قبر دے کولوں دی گزرے
نمرا مسجد والے اور لاہوریو دروگے والے دے ساتھیو، اللہ ذوالجلال دے پیارے نبی جناب یوسف علیہ السلام جدو اپنی ماں دی قبر دے کولوں دی گزرے تے ڈگ پیندے رہے تے اب یوسف نبی انج ٹردے جا رہے میں ٹردے جناب یوسف نبی اپنی ماں دی قبر دے کولوں دی گزر دے میں تے جناب یوسف نبی ہاتھ کڑیاں لگیاں میں بیڑیاں لگیاں میں تے انج اپنی ماں دی قبر تے چھال مار دے میں تے اپنی ماں دی قبر تے چمڑ جاندے میں نالے روئی جاندے میں تے نالے رو رو کے کہہ رہے میں آندے کی میں امی رحیل اج تیرا لاڈلے پتر یوسف وک گیا ہے، اج پراواں نے تیرے پتر یوسف نو ویچ دیتا ہے، تیرے پتر یوسف نو اج فروخت کر دیتا ہے، جڑے پتر نو تو بڑے لاڈاں نال پال دی رہی ہے، جڑے پتر نو بڑی جناب تمنا نال رب کولوں منگیا سی، اسے پتر نو اج ویچ رہی امی رہی لوٹ کے ویکھ اج یوسف وکدا جا رہا ہے تے اپنی ماں دی قبر نال چمڑے نے تے نال روئی جا رہا میں روندی جناب یوسف علیہ السلام اپنی ماں دی قبر تے رو کے تے کی کہہ رہا میں تے مولوی دستار مرحوم رحمت اللہ لکھیا اندے کی نے کر دعا رو پاک دے لئی تے رو رو درد سنندا نی اما اج فرزند تہاڈا تے قیدی ہو کر جاندا ماوا باج یتیم نمانے تے در در تکے کھاواں کتھوں آیا پیاری ماما جو سینے نال لگاواں کپڑا پھٹے تے ترو پالائے نمرا مسلمانے کپڑا پھٹے ترو پالائے تے سینہ پھٹے کس سینہ ماپیا باج محمد بخشا تے کی جینا کی مرنا جناب یوسف نبی جا رہے میں اللہ ذوالجلال دی قسم ادھر رکھیا جی میرا مسجد والے ہو ادھر جناب یوسف نبی نو لے کے جا رہے میں جاندیاں جناب یوسف نبی نو قیدی بنایا ہے ادھر دل دے اندر غصہ آیا ہے ملی جڑا بندہ ہے انہیں زور دی تماچا جناب یوسف نبی دے منہ تے ماریا ہے جدو زور دی تماچا مار دا ہے نمرا مسجد والے ہو ادھر جناب یوسف نبی جڑے رو رہے میں اندر نہ تھپڑ مارے آئے میں پھر بھی تیرا نبی ہاں میں پھر بھی تیرا پیغمبر ہاں میرا باپ بھی نبی ہے میرا دادا بھی نبی ہے میرا پردادا بھی نبی ہے عرشاں والے اے سارے منو مار دے منو انہاں نے تھپڑ مارے آئے عرشاں والے تو ہی میری عزت رکھنیاں میں تاریخ دے اندر موجود ہے ادھر جب اس بے ایمان نے جناب یوسف نبی نو تماچا ماریا ہے تیز آندی ہے تیز ہوا گل پندی ہے جدو تیز ہوا آئی تے ادھر چار چفیرے نانو نظری کوئی نہیں ہوندا جدو اے بندے نے ہن تے اگے بھی جان جوگے کوئی نہیں تے پیچھے بھی جان جوگے کوئی نہیں
تے جناب یوسف نبی اکلے ہی بیٹھے روئی جا رہے میں رو رو کے اپنے رب دے کولوں عرضوں کردے میں ادھر جڑے سارے قافلے والے نے انہاں دے خیمے بھی اڈ جاندے نے انہاں دا سامان بھی وکھر جاندا ہے انہاں نوں جان واسطے رستہ ہی نہیں ملدا ہولی ہولی کر کے ایک دو کر کے گول آ جاندے نے ایک دوسرے نوں ہاتھ پا کے پوچھدے نے آندے نے یارو گل کی ہے اگے بھی اسی جاندے کوئی نہیں اسی پیچھے بھی جان جوگے کوئی نہیں گل کی ہے وجہ کی ہے سانو کچھ سمجھ نہیں آ رہی پوچھدے سارے ساتھیاں نوں آندے نے یارو اسی کی غلطی ہو گئی ہے اسی اگے بھی نہیں جاندے ہن پیچھے بھی نہیں جاندے ساڈے کولوں غلطی کی ہو گئی ہے پتہ چلیا اے ملی بن اسود نامی بندہ ہے جن نے زور دی تماچا جناب یوسف نو ماریا ہے اے سارے ٹر پے میں تے جناب یوسف نبی نو آندے نے اللہ دے بندیا یوسف ساڈے کولوں غلطی ہو گئی ہے سانو معاف کر دیو تے جناب یوسف نبی آندے نے میں اللہ واسطے معاف کر دیتا ہے اللہ اکبر اللہ جناب یوسف نبی ادھر انہوں نے پڑھیا تے لے کے ٹر پے نے ٹر دیا جدو مصر تو پہلا دریائے نیل دے کنڈے تے پہنچے نے دریائے نیل دے کنارے تے پہنچے ادھر دریائے نیل تے جدو پہنچے نے تے جناب یوسف نبی نو آندے نے یارو اسا ہن مصر شہر دے اندر داخل ہونا ہے اس واسطے سارے سونے کپڑے پا لو اپنے آپ نو صاف کر لو تے غسل کر لو انہاں اپنے آپ نو بھی غسل کیتا ہے جناب یوسف نبی نو بھی غسل کرواندے نے جدو جناب یوسف نبی نو غسل کروایا ادھر جناب یوسف نبی نو جدو نوا کے تے کنارے چوں باہر کر دے میں تے جناب یوسف نبی انہاں دا جڑا چہرہ چمکدا ہوا نظر آندا ہے اوہی دریائے نیل جدی جناب رسم بن گئی ہے جنی دیر تک سو جوان لڑکی جنی دیر تک دریا دے اندر نہیں سن سٹ دے انی دیر تک نہیں سی چلدا انی دیر تک پانی نہیں سی دیندا سال بعد پانی دینا بند کر دیندا سی سیدنا امیر المومنین حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ انہاں دی حکومت جدو آئی ہے انہاں نو پتہ چلدا ہے کہ اے جڑا دریائے نیل پانی نہیں دیندا اتے پانی کوئی نہیں دیندا انج چٹھی لکھ دے میں آندے کی نے بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ سارا خطبہ لکھ دے میں اما باتوبہ لکھ دے میں اور دریاوا جے تے تو اپنی مرضی میں چلنے تے نہ چلی سانو تیری لوڑ کوئی نہیں سانو تیرے پانیوں دی لوڑ کوئی نہیں جے تے تو رب دی مرضی میں چلنے پھر تینوں چلنا پے گا تینوں چلنا پینا ہے تینوں چلنا پینا ہے قاصد نو پرچی تے چٹھی دے دیتی ہے لا کے ٹر پیندا ہے دریائے نیل دے اندر سٹ دے چار چفیرے خلقت کھلوتی ہے کھلو کے ویکھ رہی ہے اج عمر دے جناب ہر گل دے اندر کتنا گو درد کتنا گو پاور ہے ایدی گل بھی اج منیندی ہے کہ کوئی نہیں قاصد جیڑا چٹھی لے کے اج دریائے نیل وچ سٹ دیندا ہے جدو دریائے نیل وچ سٹ دتی ہے قاصد کہندا ہے رب ذوالجلال دی قسم ہے اج چٹھی جیڑی ہے اج دریائے نیل وچ نہیں جاندی لیکن پہلے ہی جڑا
پانی چل پیندا ہے، ویلے ہی پانی چل پیندا ہے، پھر رسم ختم ہو جاندی ہے۔ اسی ہی دریائے نیل دے اندر جناب یوسف نبی نو نواندے نے، نوا کے تے ٹر پے نے، سردی اندر داخل ہو جاندے نے۔ مصر نو مصر اس واسطے آکھیا جاندا ہے، مصر دے اندر بڑے بڑے چنگے حکمران بھی آئے نے، بڑے بڑے مندے حکمران بھی آئے نے۔ اے جڑا مصر ہے اے دے اندر رب نے حسن بڑا دے دیتا ہے، تے جناب یوسف نبی بھی سونے نے۔ جدو جناب یوسف نبی نو لے کے جاندے نے، مصر شہر میں داخل ہو گئے۔ کائنات والے ہو، جدو جناب یوسف مصر دے بازار اندر ٹردے نے، تے جڑا دنداں دا ہس ہے جدو مسکراندے نے دند چمکدے نے، تے جڑیاں چہرے دیاں نورانی لٹاں نے دیواراں تے پیندیاں نے۔ او نمرا مسجد والے ہو، لاہوری ہو، احمد ٹاؤن دے ہو، بسی ہو، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا فرماندے نے کائنات والے ہو، جدو میں معراج دی راتی آسمان تے گیا، میں آسمان تے جا کے ویکھیا اے، جدو میں پہلے دوجے تیسرے چوتھے آسمان تے گیا، میں جناب یوسف نبی نو جدو ملیا، دوروں ویکھیا ایک جوان ہے، بڑا سونا دا چہرہ ہے، 14ویں رات دا چم جویں چمکدا ہے، ایویں اے دا چم وی اے دا چہرہ بھی چمکدا نظر آ رہا ہے۔ جدو جا کے ملدے نے تے آندے کی نے، آندے نے جدو میں ملیا ہے تے مل کے تے بڑی خوشی ہوندی ہے، تے آندے کی نے، آندے نے تسی کون ہو؟ آندے نے مینوں یوسف کہندے نے۔ حضور فرماندے نے کائنات والے ہو، مینوں انج لگدا ہے جویں اللہ نے حضرت یوسف نبی نو کائنات دا ادا حسن کلے یوسف نو ہی دے دیندا ہے۔ تے جدوں مصر دے بازار وچ جاندے نے، انہاں دا جڑا چہرے دیاں چمکاں تے لاٹاں تے نورانیاں نے انج دیوار تے پیندیاں، جناب یوسف نبی مسکراندے نے، جدوں مسکراندے نے انہاں دیاں دنداں دیاں روشنائیاں جدوں آج کند تے پیندیاں نے، جڑے انہاں دے چہرے دیاں جڑیاں چمکاں نے کنداں تے پیندیاں نے۔ مصر دے بازار وچ جناب یوسف نبی نے فرماندے نے تھوڑا بہتا یوسف تائیں جے کدی ہاسا آوے، تھوڑا بہتا یوسف تائیں جے کدی ہاسا آوے، جلوہ نور دنداں تھی باہر چمک نہ جلی جاوے، جلوہ نور دنداں تھی باہر چمک نہ جلی جاوے، گلیاں وچ پیا پھردا یوسف، گلیاں وچ پیا پھردا یوسف، شولے مکھ ابارے کندھاں اوپر خبر اس دی، کندھاں اوپر چہرے اس دے نور چمکار مارے۔ حضرت یوسف نبی جا رہے ہیں چل دیاں جدو جناب یوسف نبی مصر دے بازار میں جاندے میں، مالک جڑا ہے قافلے دا سالار تے سوداگر جڑا ہے آواز دیندا آندا کائنات والے ہو، میں ایک اچے خاندان تے اچے نسل والا نوجوان میں غلام لے کے آیا ہاں، میں فروخت کرنا چاہنا ہاں۔ انہیں جدو آواز لا دیتی ہے پورے مصر دے اندر پتہ چل جاندا ہے، سارے مصر والے اٹھ گیا جاندے نے، انہیں اسرا ٹکٹ واسطے خیمہ لا دیتا ہے اندر جن نے یوسف ویکھنا ہے۔
ایک ایک درم دیو تے یوسف دی زیارت کر لو. لوکی لینا لا کے کھلوتے میں یوسف نبی دی زیارت کرنے واسطے. حضرات ذرا توجہ کرنا, جب ساری مصر والے آ رہے ہیں, ادھر کمائی ہمیں اٹی چکی ہے تے ہوئی آ رہی ہے پڑی ہے تے لے آ کے نا تے بازار وچ کھلو جاندی. اللہ اللہ, بازار وچ کھلو گئی تے کہن لگی ہے سودا کرو اوے تاجرو, اے میں اٹی لے کے آئی ہاں, سوتر دی اٹی ہے, اس تو ود کے میرے کول گھر وچ شے ہی کوئی نہیں. اے مینوں اٹی دے بدلے یوسف دے دیو, یوسف دے دیو. آندے نے نی مائی ایتھے پیسیاں والیاں دی بس ہو گئی ہے, ایتھے پیسیاں والے او نہیں مل یوسف دا چکا سکے نے, تو سوتر لیا کے کہہ رہی ہے کہ مینوں یوسف دے دیو. تے مولوی عبدالستان مرحوم نے ایک مائی ہاتھ سوتر اٹی, ایک مائی ہاتھ سوتر اٹی, تے رولا گلی مچاوے لے لو سوتر تے دے دیو یوسف, تے مالک نو بتلاوے جو عورت مل حضرت یوسف کارم اٹی سوتر آئی, اس دے گھر اس اٹی باجوں اور چیز نگائی. آؤڈیو قافلے والے ہو مینوں کول سوتر لے لو تے یوسف دے دیو. اندے نے مائی تے پیسے والیاں دی بس ہو گئی ہے, تے تو آ کے آنی ہے میرے کولو سوتر لے لو تے یوسف دے دیو. ادھر عزیز مصر اینو پتہ چلدا ہے, آ جاندا آ کے آ رہا ہے, آ کے جدوں ویندا تے مالک نو ملدا, سوداگر نو ملدا, آندا ہوئے تواڈے کول سنیا غلام غلام. حضرت یوسف نبی اپنے مالک نو کہندے نے انج نہ کہو کہ اچے نسل والا سی ایک غلام لے کے آیا, بلکہ انج کہہ دیو مسکین غریب نو مانا لاچار کسا غلام بڑے آئے, اساں غلام بڑے آئے, اینو اسی وچنا چاہنے انج بولیاں لا انج بولیاں لگ رہی نے. تے جناب یوسف نبی جدوں اے سامنے آ کے ویندا ہے, بڑے سونے چہرے والا بڑا سونا نوجوان تے عزیز مصر دے میں دس اے دے کی لینی مل کی لینی, آندا مل تے اے ہی لینا, ایک پاسے یوسف ہوئے ایک پاسے سونا تے چاندی ہوئے, میں تے تا یوسف نو دیاں گا تے تینوں فروخت کراں گا. کائنات والے لوگ آندے نے دنیا دے اندر کاریاں دی عزت کوئی نہیں, دنیا اندر عالماں دی عزت کوئی نہیں. اج تو جناب 3-4 سال پہلے نواز شریف دے دور دے اندر ایک قانون پاس ہویا ہے کہ جڑے اسٹیبلشمنٹ جج بیندے نے پارلیمنٹ دے اندر, انہاں نے آرڈر دتا جڑا قاری قرآن ہوئے گا, جڑا حافظ قرآن ہوئے گا, اور جج تے قاری تے وکیل نہیں بن سکدا. اللہ ذل جلال نے فرمایا قانون میرا چلنا ہے, تسی اپنے دل دے اندر انہاں کاریاں دی عزت نہیں رکھ دے, انہاں کاریاں دی عزت نہیں سمجھ دے. آ ویکھو میں رب کہہ رہا ہوں میرا قانون دنیا تے چلنا ہے, تسی زمین تے فیصلے کر دے ہو, میں آسمان تے بیٹھ کے فیصلے کرنا ہے. اللہ فرماندے نے تسی قانون بنا رہے ہو, کاری کوئی جج تے وکیل نہیں بن سکدا. ویکھ لو ادھر جناب یوسف نبی ملک نہ پہ رہا ہے, انہاں دنیا تے قانون والے
سونے نے انہوں نے پاس کیتے نے، لیکن ویکھ لو اللہ نے اج سید آسم جڑا منیر جنرل کمان فوج دا کمانڈر ہے وہ بھی آ بھی کری وہ دا خاندان بھی کری، اور تسی دنیا تے آندے ہو انہاں علماء دی کاریاں دی حیثیت کی ہے۔ اج رب نے پاکستان دی فوج دی کمان کاریاں دے کول رکھی ہے، اور جڑے آندے نے مولویاں دی حیثیت کی ہے۔ رب ذوالجلال دی قسم ہے افغانستان دے اندر جنی حکومت ہے اور ساری ملا عمر جنوں دے خاندان والے انہاں دی حکومت ہے، اے اللہ دے کول ہی سلطان ہے۔ انہاں دی کی اوقات ہے، انہاں کاریاں دی انہاں حافظ ہے۔ دنیا والے تے قانون پاس کر دے نے، لیکن اللہ دے ہاں انہاں دی حیثیت ہے، انہاں دا مقام ہے۔ اللہ او بھائیاں نے بھی یہ آخیا نا یوسف کی حیثیت کی مل پایا، جناب یوسف نبی نو تے لے جاندے اپنے گھر دے اندر، آندا میرے کول اولاد کوئی نہیں، میرے کول پتر کوئی نہیں، چلو میرے پتراں دے جان کم آئے گا، ساڈا سہارا بن جائے گا، اسی نو اپنا پتر ہی بنا لینے ہاں، ساڈا پتر بن جائے گا، اسی جدو بڈھے ہو جاواں گے ساڈے کم آئے گا، ساڈا سہارا بن جائے گا۔ اللہ دا قرآن اعلان کردا ہے، اللہ فرماندے نے وقال الذی اشتراه من مصر لامرأته اکرمی مثواه عسى ان ينفعنا او نتخذه ولدا وكذلك مكنا ليوسف في الارض ولنعلمه من تأويل الاحاديث والله غالب على امره ولكن اکثر الناس لا يعلمون۔ جلال نے فرمایا ہے انہوں نے اپنے اس غلام نو جدو حضرت یوسف نبی نو خریدے آئے اپنے گھر وچ لے جاندا ہے، عزیز مصر آندا نہیں اللہ والے آسی پتر بناواں گے، اسی اینو اپنا بیٹا بنا لیا ہے، ساڈے کول تے اولاد کوئی نہیں۔ اللہ فرماندے نے جدو حضرت یوسف نبی گئے نے تے انہوں نے اللہ نے حضرت یوسف نبی نو حکمت و دانائی عطا فرما دیتی ہے، جناب یوسف نبی جوانی دی منزلاں نو پہنچے، اللہ فرماندے نے ولما بلغ اشدہ آتیناہ حکما وعلما وکذالک نجزی المحسنین۔ جناب یوسف نبی جوانی دیا منزلہ نو پہنچے نے، ادھر جڑی زلیخا ہے جنوں اپنا پتر بنایا ہے انہوں او دے پیچھے ہی لگ گئی ہے، او دے فلیتے فریوتا ہو گئی ہے، جدھر یوسف جاندہ ہے یہ بھی مگر جاندی ہے، جے یوسف روٹی کھاندہ ہے تے تد ویندی ہے، اپنے غلام تے آپ ہی فریوتا ہو گئی ہے۔ جناب رہندی سی جے روٹی کھانی تاں ویندی رہندی، جے اگر انہوں نے سونا تے تاں ویکھنا، یعنی کہ اپنے جال دے وچ وہ لیانا چاہتی سی، گناہ دی طرف مائل کرن واسطے وہ تا گناہ والا ذہن بن گیا۔ حضرت یوسف علیہ السلام پتہ نہیں سی، وہ تے ماں باپ ہی سمجھدے سن، خیر اللہ اکبر۔ تے اے عزیز مصر دی بیوی پیچھے پیچھے یوسف اگے اگے، انہوں نے پتہ کوئی نہیں کرنا کی، ہر وقت گزرتا گیا۔ اللہ عزیز مصر نہ کام چلے گئے کتنے دور، انہیں پیچھوں کی کام کیتا، حضرت یوسف نبی نو لے جاندی ہے تے لے کے جا کے تے تیسری چوتھی منزل تے کمرے اندر لے جاندی ہے، ایک دروازہ بند کیتا، دوسرا کیتا، تیسرا کیتا، چوتھا کیتا، کردیاں کردیاں 7 دروازے نے بند کر لینے تے ادھر جدوں جناب یوسف نبی بیٹھے نے اے بھی بیٹھ جاندی ہے، کولی بیٹھ کے تے گلاں کرن لگ پیندی ہے، آندی ہے وے یوسف ما حسن سنک تیرے دند بڑے سونے نے، کدے آندی ہے ما احسن
وجہ تیرا چہرہ بڑا سونا ہے، ماں احسن شعرک، تیرے جڑے وال بڑے سونے میں۔ تے جناب یوسف نبی آندے نے کی کہنا چاہنی ہے؟ آندی ہے یوسف میرے وال تک دے صحیح۔ جناب یوسف نبی نو گلاں کردیاں ایک والی بت جدی پوجا کر دی ہے، اس بت دے اوتے کپڑا پا دیندی ہے، آندی ہے اے ساڈا خدا ہے۔ فرمایا تو کیوں اے تے کپڑا پا رہی ہے؟ آندی ہے مینوں شرم بڑی اوندی ہے۔ جناب یوسف نبی آندے نے بی بی جے تینوں شرم اوندی ہے، مینوں ہی اپنے رب کولو بڑی شرم اوندیاں نے۔ اللہ دا قرآن اعلان کردا ہے پیا جناب یوسف نبی نو فریب دا کر رہی ہے، اپنے ول مائل کر رہی ہے۔ تے ہمیں قرآن اندر اعلان فرمایا وراودته التي هو في بيتها نفسه وغلقت الابواب وقالت هيت لك قال معاذ الله إنه ربي أحسن مثواي إنه لا يفلح الظالمون۔ آندے کی میں بی بی تو جو کہنا چاہنی ہے کھل کے گل نہیں کر دی۔ آندی اس میرے ول تک دے سی کہ روایت اندر آندا ہے اللہ نے جناب یوسف نبی دے سامنے ایک ایل سی ڈی لا دیتی ہے تے اوتھے اے ایتاں لکھ دتیاں یوسف اے گناہ دی طرف مائل نہیں ہونا، ایک پاسے شیطان ہے، ایک پاسے زلیخا، ایک پاسے نبی یوسف نے۔ اللہ فرماندے نے یوسف اے جڑا گل کر دی ہے ایتاں لکھ دیتی ہے، فرمایا برائی ول ویکھنا بھی نہیں، دعا کرو اللہ جدے جواناں نوں سمجھ عطا فرما دے۔ جنہ سوشل میڈیا تے گند پیا اے سارے دا سارا گناہ دی طرف مائل کرن والا، اے گناہ دی طرف نوجواناں نوں دھکیلن والا، اللہ اج دے جواناں نوں نبی دی سیرت عمل کرن دی توفیق عطا فرما۔ جناب یوسف نبی دے سامنے ایت لکھی جاندی ہے تے ایک روایت دے اندر آندا تاریخ دے اندر کہ جناب یوسف نبی دے سامنے، جناب یوسف نبی دے سامنے اس طرح سامنے جناب یعقوب نبی انہاں دی تصویر لگ جاندی ہے تے جدوں تصویر لگ گئی تے جناب یعقوب نبی اس طرح اپنے پتر نو اشارہ کر دینے آندے نے پترا نبیوں دی چٹی چادر چادر نو داغ نہ لگے، چادر تے داغ نہ روی، میں بھی نبی ہاں، تیرا دادا بھی نبی ہے، تیرا پردادا بھی نبی ہے، پترا خیال کری پترا ساڈی چادر نو داغ نہ لوی۔ تے جناب یوسف نبی کہندے نے بی بی قال معاذ اللہ، بی بی اللہ دی پناہ ہے لیکن نہیں مردی۔ تے مولا دستار مرحوم کی آندے نے ہاتھ یوسف دے سینے اتے تے رکھیا باپ پیارے، ہاتھ یوسف دے سینے اتے تے رکھیا باپ پیارے، چاد میری نو داغ نہ لاوی تے اے فرزند پیارے، نظر پہ آیا یعقوب پیغمبر تے منہ وچ انگلی پائی، منع کریندا نال ہتھاں دے تے دیندا سخت دہائی، تے نال کی آندے نے منع کیتا سی خواب نہ دسی، اے فرزندہ تینوں اس
صحیح گلو پئی جدائی تو پھر نہ ملیا مینوں گیا زلیخا کھیڈن کارن تے باغ مکان تو سانو یوسف آکھیا اس تو سنے بخشے رب سانو کیا زلیخا عاجز ہو کر سانو پیار تو ساڈا یوسف کے زلیخا تائی سانو پیار خدا دا کیا زلیخا یوسف میاں نین عجائب تیرے یوسف آکھیا خاک جسن کیا تیرے کیا میرے کیا زلیخا یوسف میاں نمرہ مسجد والے دروغے والے ہو کیا زلیخا یوسف میاں حسن تیرا من باوے یوسف آکھیا کی وڈیائی تے جے گزرنی قبر وچ جانا کیا زلیخا یوسف تیرے دند چمیلی کلیاں یوسف کیا ہزاراں کلیاں جا مٹی وچ رلیاں کیا زلیخا حسن تو ساڈے رحمت چڑیاں لائیاں یوسف کیا ہزاراں سونے داغ جدائیاں کیا زلیخا مکھ تو ساڈا اس میں نزاکت والا حضرت آکھیا ایسے مکھ نو مل سی اجل پیالہ کیا زلیخا یوسف میاں دیو ایک زیارت مینوں یوسف کیا نظر خدا ول کیوں کر ویکھاں تینوں کیا زلیخا بردا کر کے مول لیاندا تینوں کیوں تو انی نافرمانی کردا تے دس حقیقت مینوں یوسف آکھیا جے کر وچ نہ جاندے تے پائیو پیار مینوں لے مل یعقوب نبی تھی تے کی توفیق تو سانوں آندے بی بی میں تیری گل تے غور نہیں کردا میں تیرے ول نہیں لیندا خوف کراں میں جد قبر اندر رات جد سانو آوے قبر میری وچ اس دا بدلے تے بے اگ بچھائی جاوے تے نال فریب لے آئیے مینوں اندر واڑ زلیخا چھوڑ پلا میں باہر جاواں نہ کر خار زلیخا آپ پہ
پیغمبر تے بات پیغمبر جد پیغمبر میرا حق میرے وچ ٹھیک ہے سلخا حق میرے وچ ٹھیک رادا تے نہیں سلخ تیرا جناب یوسف نبی نو اندر لے کے جا رہی ہے تے حضرت یوسف نبی آندے نے معاذ اللہ بی بی اللہ دی پڑھائے بی بی میں تیرے ارادے پورے نہیں کر سکتا میں تیری گل نہیں من سکتا اللہ فرماندے نے جناب یوسف نبی بیٹھے نے آندے نے عرشاں والے میں کیویں نکلاں تے کیویں باہر جاواں فرمایا یوسف دوڑنا تیرا کم ہے تے دروازے دے تالے کھولنا میں عرش والے رب دا کم ہے ادھر اللہ فرماندے نے وَلَقَدْ حَمَّتْ بِهِ وَحَمَّ بِهَا لَوْلَا أَن رَّأَىٰ بُرْهَانَ رَبِّهِ كَذَٰلِكَ لِنَصْرِفَ عَنْهُ السُّوءَ وَالْفَحْشَاءَ إِنَّهُ مِنْ عِبَادِنَا الْمُخْلَصِينَ جناب یوسف نبی دوڑ پہلے ایک تالے نو ہاتھ لاندے نے او بھی ٹٹ کے ڈگ پیندا دوجا بھی ڈگ پیندا تے ٹردے جدوں آخری دروازہ محل دا ٹٹدا تے کمرے دا ٹٹدا ہے ادھر جڑی بی بی ہے سامنے ویکھیا تے جناب عزیز مصر کھڑے نے تے جڑی بی بی ہے فوراً ہی مکر جاندی ہے آندی ہے تو نہ ہوندا تے مینوں تے حملہ کر کے ختم کرن لگا سی میرے لئے برے ارادے نال اندر گیا سی پیراں تے مکر جاندی ہے حضور فرماندے نے کائنات والے ہو دعا کرو اللہ عورتاں دے مکر تو محفوظ فرمائے حضور فرماندے نے عورتاں دا فتنہ جدوں بچیا کرو شیخ سادی رحمت اللہ علیہ ایک دفعہ کتے سفر تے گئے واپس آئے تے پنڈ تو باہر ہی سن تے پہلیاں دے وچ ایک عورت مل پئی تے شیخ سادی رحمت اللہ علیہ نا ملے تے آندی ہے بڑے تیرے چرچے نے بڑا تیرا نام ہے بڑا تیرا نام سنیا تے میری آندے نو گل مننی پینی آندے نے بی بی میں نیک آدمی ہاں تے میں کتوں گل مننی ہے کیوں بابے ہو اللہ کیوں جی ملک صاحب تے ادھر ہونا یہ جدو انہیں گل سنی تے شیخ سادی رحمت اللہ علیہ نے نہیں تے آندی ویکھ لے پھر پتہ نہیں لگ جانا تیرے مرید بہتے نہیں یا میرے نے تیری گل بہت ہی منیندی کہ میری رولا پا دیتا سارا پنڈ آ گیا کھڑی کھانا چاہتی بابے نو اب بچا لواں کہ پسا دیا آندے نے ہن تو ہی کرنا رب تو بعد مینوں تو پتہ نہیں یقین نہیں کہ تو یہ کام کریں گی اللہ اکبر اللہ بچائے گی اللہ یہ جو بچا لے تے کہن لگی پنڈ والے کوئی گل نہیں میرے کول شیر آیا سی حملہ کرن لگا سی تے نانا بابا ہوندا 2 منٹ پہلاں تے مینوں شیر نے کھا جانا مینوں اب بابے نے بچایا اس واسطے حضور فرماندے نے کہ اے عورتاں دے فتنے تو مکر تو بچو اللہ بچن دی توفیق عطا فرمائے باقی انشاءاللہ جڑا عنوان رہ گیا وہ اگلے جمعے انشاءاللہ بیان ہوئے گا اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین